ایک کچہری لگنی ہے حق والی، ایک کچہری لگنی ہے حق والی، جتھے جھوٹی نہ بالکل دلیل ہووے، اوتھے کم نہیں یار سفارشاں دا، باویں موسیٰ تے باویں خلیل ہووے، جدوں حق دا فیصلہ ہو جانا، ادوں مڑ کے نہ پھر اپیل ہووے، تے عبدالحفیظ یارا او مقدمہ غردا نہیں، جیدے ولوں محمد وکیل ہووے۔ سامعین محترم، وجب الاحترام بزرگوں، بھائیوں اور عزیز ساتھیوں، پردے دے اندر بیٹھ کے سننے والی میری پردہ نشین معززات مکرمات، عزت دلائق عزت مند میری روحانی اسلامی ماؤں اور بہنوں، دعا ہے اللہ تعالی ساڑھے سارے اندہ مل بیٹھنا اپنی بارگاہ عالیت دے اندر مقبول و منظور فرمائے۔ تسی دیکھ رہے ہو اسٹیج دی زینت، عظیم مذہبی سکالر فضیلت الشیخ حضرت مولانا پروفیسر عبدالغفار بہاول پوری صاحب حافظہ اللہ تعالی، دعا فرماؤ اللہ تعالی شیخ صاحب دے علم دے اندر عمر دے اندر اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے، اور ساڑھے علاقے ہڑپے دی پہچان بزرگ عالم دین حضرت مولانا قاری عبدالمجید ثاقب صاحب، اور اسٹیج دی زینت فضیلت الشیخ قاری انور بلوچ صاحب، دعا فرماؤ اللہ تعالی میرے علماء اکرام دیاں حفاظتاں فرمائے، اللہ تعالی علماء اکرام دی قدم قدم تے حفاظت فرمائے، قدم قدم تے مدد فرمائے، اور آج دی میری تواڈی ملاقات کران والے قرآن و سنت دیاں باتاں سنن سنان دا جنہاں نے موقع دیتا ہے، میرے بڑے پیارے بھائی عزت ماب حضرت مولانا حافظ فرمان علی سندھی صاحب، دعا فرماؤ اللہ تعالی قاری صاحب دے علم دے اندر عمر دے اندر اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ بھائیو بزرگو ویرو دوستو، زندگی دے اندر انسان تے مختلف قسم دے ٹائم آندے نے، کدے انسان غمی اندر، کدے انسان خوشی اندر، جدو انسان دے اوپر پریشانیاں آندیاں، مصیبتاں آندیاں، امتحان آندے، بیماریاں آندیاں، اوکھے ویلے آندے، بندے نو پتہ ہی نہیں چلدا کہ میں کی کرنا ہے، حالانکہ اللہ تعالیٰ نے پریشانی دے اندر سکون پان دا حل دسے ہے۔ اللہ تعالیٰ نے کی فرمایا؟ فرمایا بالصبر والصلاۃ، اے مومن، اے ایمان والیا، اگر تیرے اوپر پریشانی آئے، مصیبت آئے، دکھ آئے، تکلیف آئے، بیماری آئے، اوکھا ویلا آئے، بالصبر والصلاۃ، صبر کر کے نماز ادا کرنی۔ بھائیو جڑا پریشانیاں دے اندر، دکھاں دے اندر، تکلیفاں دے اندر، بیماریاں دے اندر، اوکھیاں ویلیاں دے اندر اللہ ذوالجلال دے سامنے سجدے کر دے، اللہ ذوالجلال دا ذکر کر دے، اللہ تعالی اس انسان نو کدی بھی تنہا نہیں چھوڑ دے۔
میں تساں احباب دے سامنے انشاءاللہ چند منٹاں دے اندر جو بھی باتاں بیان کرانگا پوری توجہ دے نال، پیار دے نال، محبت دے نال، عقیدت دے نال، الفت دے نال سماعت فرمانا۔ دعا ہے اللہ تعالیٰ سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائی۔ آئیے ذرا اللہ ذوالجلال دا قرآن سننے جانا۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دا نام نامیز میں گرامی آئے، محبت دا مظاہرہ کریا کر، نبی پاک تے درود و سلام پڑھیا کر۔ ایک بار نبی پاک تے درود پڑھیں گا اللہ ذوالجلال تیرے اوپر 10 رحمتاں دا نزول فرمان گے۔ ایک بار نبی پاک تے درود پڑھیں گا اللہ ذوالجلال تیرے 10 درجے بلند کر دیں گے۔ ایک بار نبی پاک تے درود پڑھیں گا اللہ ذوالجلال تیرے 10 گناہ مٹا دیں گے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم آؤ مسلمانوں اللہ ذوالجلال دا قرآن سننے جانا۔ خالق کائنات دا قرآن کی فرما رہے ہیں، اللہ ذوالجلال دا قرآن کی اعلان فرما رہے ہیں۔ فرمایا فَذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ إِنَّ اللَّهَ مَعَ الصَّابِرِينَ۔ اللہ ذوالجلال دا قرآن فرما رہے ہیں فَذْكُرُونِي أَذْكُرْكُمْ۔ اے دنیا جہان دے اندر بسنے والے لوگوں، اے دنیا جہان دے اندر رہ کے اپنی زندگیاں گزارن والے لوگوں، جی جی اللہ جی کی حکم ہے، اللہ سونے کی آرڈر ہے، میرے سونے مالکہ کی پیغام ہے۔ اللہ ذوالجلال نے فرمایا فَذْكُرُونِي أَذْكُرْكُمْ۔ اگر دنیا تے رہ کے تسی میرا ذکر کرو گے، اگر دنیا تے رہ کے تسی میرے سامنے سجدے کرو گے، اگر دنیا تے رہ کے تسی میرے سامنے رکوع کرو گے، اگر دنیا تے رہ کے تسی منو یاد کرو گے، میں اپنے نورانی فرشتیاں دے اندر تانوں یاد کراں گا، میں اپنے نورانی فرشتیاں دے اندر تہاڈا ذکر کراں گا۔ آؤ مسلمانوں اللہ ذوالجلال دا ذکر کرنے والے بن جاؤ، اوکھے ویلے آ جان تے سونے رب دے سامنے سجدے کرنے والے بن جاؤ، پریشانیاں آ جان تے سونے رب دے سامنے سجدے کرنے والے بن جاؤ۔ اگر مسلمانوں مصیبتاں آ جان، امتحان آ جان، بیماریاں آ جان، اللہ ذوالجلال دا ذکر کرنے والے بن جاؤ، نمازاں ادا کرنے والے بن جاؤ۔ اللہ ذوالجلال نے فرمایا میں تانوں کسی بھی مقام تے کلا نہیں چھوڑاں گا۔ آؤ لوگوں کہ اللہ ذوالجلال نے فرمایا، خالق کائنات نے فرمایا وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ۔ اللہ ذوالجلال نے فرمایا میریاں نا شکریاں نہیں کرنیاں، اور مسلمانہ میرا سونا رب اولاداں عطا کر دے، اللہ ذوالجلال دا شکر ادا کرنا ہے۔ اللہ ذوالجلال سوکھے ویلے لے کے آئے، اللہ ذوالجلال دا شکر ادا کرنا ہے۔ میرا سونا مالک، میرا سونا رازق، اللہ اکبر کبیرہ، رزق حلال عطا فرمائے، اللہ ذوالجلال دا شکر ادا کرنا ہے۔ اللہ ذوالجلال دا شکر ادا کریا کر، سونے رب دے سامنے سجدے کریا کر، سونے رب دے سامنے رکوع کریا کر، گھڑی ہر گھڑی دے اندر سونے رب نو یاد کریا کر۔ اللہ سونے تو صحت عطا کیتی ہے تیرا بڑا شکر ہے، اللہ سونے تو جوانیاں عطا کیتیاں تیرا بڑا شکر ہے، اللہ سونے تو کاروبار عطا کیتا ہے تیرا بڑا شکر ہے۔ میرے سونے مالکا، میرے سونے خالقا، میرا سونے رازقا، تو رزق عطا کر رہے ہیں تیرا بڑا شکر ہے۔ اللہ سونے تو اولاد عطا کیتیاں، اولاد دی طرف اگر اللہ سکھ عطا کر دے تے سونے رب دا شکر ادا کریا کر۔ آؤ مسلمانوں اگلی آیت کریمہ تے توجہ فرما دیا جانا۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا علیہ السلام دے سینے مبارک کی اترن والا اللہ ذوالجلال دا قرآن کی فرما رہے ہیں۔ فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة إن
اللہ مع الصابرین۔ اللہ اکبر اللہ اللہ۔ آؤ مسلمانوں سونے اللہ ذوالجلال نے فرمایا، اور اس آیت کریمہ دا ترجمہ سن لیا جانا۔ اللہ ذوالجلال نے اس آیت کریمہ دے اندر کی پیغام دیتا ہے؟ میرے سونے رب نے آیت کریمہ دے اندر سانوں کی حکم دیتا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا آمنوا استعینوا، فرمایا اے ایمان والیو ایمان والیو، جی جی اللہ جی کی حکم ہے، میرے سونے خالقہ کی حکم ہے، اللہ سونے تیرا کی پیغام ہے۔ اور مسلمانوں اللہ ذوالجلال نے ایمان والیاں نو پکاریا ہے، اللہ ذوالجلال نے تہاڈا ذکر اپنے قرآن پاک دے اندر کیتا ہے۔ ایتھے میں ایک مثال دینا چاہنا، اگر سانو کسی دے نال اللہ ذوالجلال دی رضا واسطے محبتاں ہون، اگر سانو کسی دے نال اللہ دی رضا واسطے عقیدتاں ہون، سانو کسی دے نال دل لگی ہوئے، اور مسلمان اسی نو بڑے پیار دے نال پکارنے آ، اسی نو بڑی محبت دے نال پکارنے آ، بڑے سونے سونے ناواں دے نال اونوں اسی آوازاں لگانے آ۔ پوچھا جائے یار تو بڑے سونے سونے ناواں دے نال اینو پکارنا ہے، اگوں جواب آندا ہے مینوں اے دے نال اللہ واسطے بڑیاں محبتاں نے، مینوں اے دے نال بڑی دل لگی ہے، مینوں اے دے نال بہت زیادہ پیار ہے۔ او مسلماناں جیڑا سونا رب تیرے نال انیاں محبتاں کردا ہے، جیڑا سونا رب تیرے نال اتنا پیار کردا ہے، جیڑا سونا رب قرآن دے اندر تینوں بار بار کہہ رہا ہے یا ایھا الذین آمنوا آمنوا آمنوا، اے ایمان والیو ایمان والیو۔ آؤ مسلمانوں ایمان والیو، اللہ ذوالجلال نے تانوں قرآن دے اندر پکاریا ہے، میرا سونا رب جو کہہ دے، میرے سونے رب نے جو بھی اپنے قرآن دے اندر فرمایا ہے، او ایمان والے او دے تے عمل کرنے والا بن جایا کر۔ اللہ ذوالجلال نے کی فرمایا ہے استعینوا بالصبر والصلاۃ، فرمایا ایمان والے اگر پریشانیاں آ جان، اگر اوکھے ویلے آ جان، بیماریاں لگ جان، اللہ اکبر کبیرہ، میں اولاداں دے کے واپس لے لواں تے صبر کرنا ہے، صبر کر کے بالصبر والصلاۃ میرے سامنے نماز ادا کرنی ہے، میرے سامنے سجدے کرنے نے، میرا ذکر کرنا ہے، اوکھیاں ویلیاں تے میرے سامنے رکوع کرنے نے۔ اللہ سونیا پریشانیاں آ گئیاں، اللہ پر امتحان آ گئے، اوکھے ویلے آ گئے، میرے ربا صبر بھی کر لے، اللہ صبر کر کے تیرے سامنے سجدے بھی کر لینے، اللہ سونیا صبر کر کے تیرے سامنے رکوع بھی کر لینے، اللہ سونیا صبر کر کے تیرا ذکر بھی کر لے، ہون کی ملے گا؟ اگے اللہ ذوالجلال نے فرمایا ان اللہ مع الصابرین۔ اللہ ذوالجلال نے فرمایا بے شک میں صبر کرنے والیاں نو کدی بھی تنہا نہیں چھوڑدا۔ اور مسلمانوں میرے سونے رب نے قرآن دے اندر جو فیصلہ کر دیتا ہے وہ حق ہو گیا، پاک ہو گیا۔ میرا سونا رب اپنے فیصلیاں تو کدی بھی ٹلدا نہیں، میرا سونا رب اپنے فیصلے کدی بھی واپس نہیں لیندا۔ اللہ ذوالجلال نے فرمایا اگر اوکھیاں ویلیاں تے صبر کر کے نماز پڑھیں گا تے میں تیرا ساتھی بن جاواں گا، میں تیرا بیلی بن جاواں گا، میں تیرا سجن بن جاواں گا، میں تیرا یار بن جاواں گا۔ اور مسلماناں اج دنیا دے منڈیاں نوں، دنیا دے نوجواناں نوں اپنا سجن بنانا ہے، دنیا دے لوگاں نوں اپنا تو اللہ اکبر محبوب بنانا ہے، دنیا دے نوجواناں نوں اپنے بیلی بنانا ہے۔ سونے رب نوں بیلی بنا کے دے دیکھ، اللہ ذوالجلال نوں اپنا سجن بنا کے دے دیکھ، اللہ دی قسم اٹھا کر کے کہنا تیریاں پریشانیاں بھی دور ہو جان گیاں، تیرے اوکھے ویلے ختم ہو جان گے۔ اگر بے اولاد دے رب نہ یاریاں لائیں گا تے میرا سونا رب تین اولاد عطا کر دے گا۔ اگر رب دا سجن بن جائیں گا، اگر اللہ ذوالجلال دے سامنے سجدے کرے گا، میرے سونے رب دا اگر تو بیلی بن گیا، اللہ اولاد دے کے اولاد دی طرف سکھ بھی عطا کر دیں گے، اللہ دنیا تے رزق بھی عطا کر دیں گے۔ آؤ مسلمانوں محبت پیار دے نال سندیاں جانا، اس دنیا دے اوپر اگر کسے نو سجن بنانا ہے تے سونے رب نو سجن بنا، اس دنیا دے اوپر اگر کسے نو بیلی بنانا ہے تے سونے رب نو اپنا بیلی بنا۔ اے دنیا دے یار جدوں اوکھے ویلے آندے نے مسلماناں اللہ اکبر اوکھیاں ویلیاں تے اودوں ساتھ نہیں دیندے، جب سوکھیاں ویلیاں تے محبتاں دے دعوے کرن والے، سوکھیاں ویلیاں تے عقیدتاں دے دعوے کرن والے، سوکھیاں ویلیاں تے مسلماناں وفاواں دے دعوے کرن والے،
اوکھیاں ویلیاں تے ایک کہن والے کہ او میرے سجنا میرے بیلیا اگر تیرے تے اوکھے ویلے آن گے میں اوکھیاں ویلیاں تے تیرے نال موڈا لگا کے کھڑا ہوں گا او مسلمانہ اللہ اکبر ایسے ایسے لوگ اس مجمع دے اندر بیٹھے نے جنہ تے اوکھے ویلے بھی آئے لیکن جنہ نے سوکھیاں ویلیاں تے وقاواں کی دیاں تے اوکھیاں ویلیاں تے مسلمانوں کٹ وقا کے نہ سجاندے نے اگر اوکھے ویلے آ جان تے سونے رب نو اپنا سجن بنا لائے کہ صبر بنا دکھ ٹل دینا گی تے صبر دکھاں دا دارو جدوں آندی اے بندے تے مصیبت تے کوئی نہیں بندا وارو دکھیے دی گل دکھی آئی جانے تے سکھیے نو کی خبران مسلمانہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے اوپر بھی بڑیاں پریشانیاں آئیاں نبی پاک دے صحابہ دے اوپر بھی بڑیاں پریشانیاں آئیاں اور مسلمانہ انہوں نے اوکھیاں ویلیاں تے پریشانیاں دے اندر اللہ ذوالجلال دا ساتھ نہیں چھوڑے اللہ ذوالجلال دے سامنے سجدے کرنے نہیں چھوڑے اللہ ذوالجلال دیاں بغاوتاں نہیں کی دیاں آؤ مسلمانوں ابن ماجہ دی حدیث مبارکہ آقا علیہ السلام مسلمانوں مسجد دے اندر بیٹھے ہوئے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ بھی مسجد دے اندر بیٹھے ہوئے نے ایک میرے پیغمبر دا پیارا جیا صحابی ایک میرے پیغمبر دا جانثار صحابی ایک میرے پیغمبر دا مسلمانوں عزیز صحابی ایک میرے پیغمبر دا بڑا ہی سونا صحابی اور مسلمانوں مسجد دے کونے تے لگ کے بیٹا ہے نیویاں پائیاں تے آنسو بغائی جا رہے ہیں آقا علیہ السلام دیاں نظران پہ گئیاں پیکر حسن و جمال نے فرمایا شیمہ دے ویر نے فرمایا عبداللہ دے بیٹے نے فرمایا اللہ دے بندیا کیوں روئی جا رہے ہیں اور اللہ دے بندیا اپنی آنکھاں دے اندروں کیوں آنسو بغائی جا رہے ہیں اے اگوں عرضہ کردہ سونیا محبوبہ سونیا نبیہ آقا جی اللہ ذوالجلال نے ایک کی بیٹا عطا کیتا سی او بھی واپس لے لے آئے آقا جی اللہ ذوالجلال نے ایک کی پتر عطا کیتا سی او بھی واپس لے لے آئے سونے موت نے میرا پتر کھو لے آئے آقا جی موت نے میرا پھول توڑ لے آئے اور مسلمانوں اس مقام تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی سبق دیتا ہے فرمایا میرے پیارے صحابی اے میرے پیارے صحابی اے میرے جلیل القدر صحابی صبر کر حوصلہ کر اما تحب ان تأتی بابا من ابواب الجنت الا وجدته فینتظرک اے میرے پیارے صحابی تیرے تے پریشانیاں آئیاں تیرے تے اللہ ذوالجلال دی طرفوں امتحان آیا ہے تیرے اوپر اللہ ذوالجلال دی طرفوں آزمائش آئی ہے اللہ نے اولاد دے کے واپس لے لئیے اے میرے جلیل القدر صحابی اگر اس ازمائش تے اس امتحان تے صبر کر لیں گا کل قیامت دا دن ہوئے گا صبر دے سلے دے اندر اللہ ذوالجلال تیرے اس بچے نو تیرا گواہ بنا دیں گے کی فرمایا میرے پیارے صحابی تیرے تے امتحان آیا ہے پریشانی آئی ہے اگر صبر کریں گا اس امتحان تے صبر کریں گا کل قیامت دا دن ہوئے گا فینتظرک وہ تیرا بچہ جنت دے دروازے تے کھڑا ہو کے تیرا انتظار کر رہا ہوگا آئیے ذرا توجہ کر دیا جانا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آؤ مسلمانوں ذرا توجہ کر دیا جانا اللہ ذوالجلال دا قرآن کی فرما رہے ہیں خالق کائنات دا قرآن کی فرما رہے ہیں فرمایا الذین صبروا وعلی ربهم یتوکلون اللہ
جلال نے فرمایا اے دنیا جہان دے اندر رہن والے لوگوں پریشانیاں جدو آن تے صبر کرنا ہے صبر کر کے میرے تے یقین کرنا ہے صبر کر کے میرے تے بھروسہ کرنا ہے صبر کر کے تسی میرے تے توکل کرنا ہے او مسلمانوں اگر اوکے ویلے آ جان اللہ اولاد دے کے واپس لے لیں تے اللہ ذوالجلال دے سامنے سجدے کرنے نے صبر کر کے سونے رب دے یقین کرنا ہے اللہ ذوالجلال ضرور نعم البدل عطا کر دیں گے اللہ ذوالجلال ضرور خوشیاں عطا کر دیں گے تلک الایام نداولها بین الناس او مسلمانہ میرا سونا رب دن پھیر پھیر کے لے آندا ہے کدی اوکھے ویلے آ گئے تے کدی سوکھے ویلے آ گئے او مسلمانہ کدی غم آ گئے تے کدی خوشیاں آ گئیاں اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر فرمایا ہے ان مع العسر یسرا ان مع العسر یسرا فرمایا بے شک تنگی تو بعد آسانی ہے تنگی تو بعد مسلمانہ اللہ اکبر مشکلات تو بعد آسانیاں نے مشکلات تو بعد خوشیاں نے مشکلات تو بعد میرا سونا رب ضرور تیرے تے سوکھا ٹائم لے کے آئے گا پریشانیاں تو بعد میرا سونا رب ضرور تیرے تے اچھا ٹائم لے کے آئے گا آجا یار آجا سی چوئے مار گولی تے اللہ اکبر بڑا یقین کرنے ہاں وہ بھی کہندے نے کہ اللہ اکبر گولی لے لو ازما کے دیکھ لو اور مسلمانہ میرے رب دا قرآن فرما رہے ہیں ان مع العسر یسرا ان مع العسر یسرا اس آیت کریمہ تے بھی یقین کر اس آیت کریمہ تے بھی توکل کر میرے جے سونے رب نے جدوں قرآن دے اندر فرما دیتا ہے او میرے بندے اگر تیرے تے اوکھے ویلے آئے نے تے سوکھے ویلے بھی آن گے آجا مسلمانہ جدوں تو قرآن دے اوپر عمل کریں گا جدوں اسی قرآن تے چلن والے بن جاواں گے جدوں اسی نبی پاک دیاں حدیثاں تے عمل کرن والے بن جاواں گے جدوں نبی پاک دے صحابہ دے مسلمانوں نقشہ قدم تے چلن والے بن جاواں گے قرآن و حدیث دے مطابق اسی زندگیاں گزارن والے بن جاواں گے اللہ ذوالجلال سانو دنیا تے بھی خوشیاں عطا کر دیں گے اور کل قیامت والے دن سانو جنت دا مہمان بنا دیں گے اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ آؤ لوگوں میرے پیغمبر دی ہر بات تے عمل کرنے والے بن جاؤ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہر بات تے مسلمانوں اللہ اکبر کبیرہ میرے پیغمبر دی ہر بات تے یقین کرنے والے بن جاؤ جس دن اسی یقین کر لیا جس دن اسی اپنے پیغمبر دی ہر حدیث تے عمل کر لیا اسی اللہ اکبر خوش ہو جاواں گے دنیا والے سانو اپنے ہتھاں تے اٹھا لین گے دنیا والے مسلمانوں ساڈیاں عزتاں کرن لگ پین گے آؤ لوگوں آؤ میرے پیغمبر دے صحابہ دے کو یارو انہاں تے بھی اوکھے ویلے آئے انہاں تے بھی پریشانیاں آئیاں انہاں تے بھی تنگیاں آئیاں انہاں نو مسلمانوں میرے پیغمبر دے صحابہ نو دین دی خاطر مسلمانہ اللہ ذوالجلال دے نبی دے صحابہ نو دین دی خاطر مسلمان اللہ اکبر آریاں تے لٹا دیتا او مسلمانوں انہاں دے جسم دو دو ٹکڑے کر دیتے لیکن میرے پیغمبر دے صحابہ نے اوف بھی نہیں کیتا اللہ ذوالجلال دیاں نا شکریاں نہیں کیتیاں اللہ ذوالجلال دے شکوے نہیں کیتے اور دیکھو یار انبیاء تے بھی پریشانیاں آئیاں میرے ایوب علیہ السلام تے بھی اوکھے ویلے آئے سن حضرت ایوب علیہ السلام 18 سال مسلمانہ بیمار رہے نے میرے پیغمبر اللہ اکبر مسلمانوں حضرت ایوب علیہ السلام 18 سال بیماری دے حالت دے اندر رہے ایک دفعہ بھی اللہ ذوالجلال دا شکوہ نہیں کیتا اولاد بھی مسلمانوں فوت ہو جاندی ہے اللہ مال بھی واپس لے لیندا ہے پہلی بیوی چھڑ کے چلی گئی دوسری چھڑ کے چلی گئی تیسری چھڑ کے چلی گئی اور حضرت یعقوب علیہ السلام دی لڑی دے اندروں حضرت یوسف علیہ السلام دی لڑی دے اندروں اے بی بی رحمت حضرت ایوب علیہ السلام دا ساتھ دیندی ہے اور مسلمانہ اللہ اکبر جڑے نسلی ہوندے نے او اوکھیاں ویلیاں تے ساتھ دیندے نے جڑے خاندانی ہوندے نے او سوکھیاں ویلے اوکھیاں ویلیاں تے نال کھڑے ہوندے نے اس واسطے میرے پیغمبر دے صحابہ نے بھی اوکھیاں ویلیاں تے صبر کیتا اور میرے نبی دے بھی اوکھے ویلے آئے سن نبی پاک دے صحابہ نے آقا علیہ السلام دا ساتھ نہیں چھوڑیا مسلمانہ آخری واقعہ تے میرا سلام ہے میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم۔ صحیح البخاری دی حدیث مبارک ہے اور مسلمانہ کتاب المرضہ کھول کے دیکھ لائے۔ آقا علیہ السلام ایک دن بیٹھے ہوئے نے، ایک بی بی آ کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہون دیئے اور عرضہ کر دیئے، سونیا محبوبہ سونیا نبی آقا جی میں مرگی دی مریضہ ہاں، سونیا جدوں بھی مرگی دا دورہ پیندہ ہے آقا جی میں بے ہوش ہو جانی ہاں، آقا جی جدوں بھی مرگی دا دورہ پیندہ ہے آقا جی میں بے پردہ ہو جانی ہاں، آقا جی جدوں بھی مرگی دا دورہ پیندہ ہے سونیوں میں اللہ اکبر بے ہوشی دی حالت دے اندر آ جانی ہاں۔ آج میں جناب دی خدمت دے اندر حاضر ہوئی ہاں، سنیں کہ اللہ ذوالجلال توڑیاں دعاواں رد نہیں کر دے، سنیں کہ اللہ ذوالجلال توڑے اٹھے ہوئے تھانوں خالی نہیں موڑ دے۔ اور مسلمانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نی بی بی کیڑی دعا کرانا چاہنی ہے؟ فرمایا آقا جی اتنی دیر تو مرگی دے دورے پہ رہے نے، آقا جی اتنی دیر تو بیماریاں لگیاں نے، میں صبر کر دیا رہی ہوں، میرے حق دے اندر دعائی کر دیو اللہ ذوالجلال میریاں بیماریاں دور کر دے، اللہ ذوالجلال میرے دکھ دور کر دے۔ اور مسلمانوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس موقع دے کی پیغام دیتا ہے، سنیا جے محبت دینال میریاں ماواں بہناں اگر پردے دے اندر سن رہیاں نے، پیار محبت دینال اس حدیث مبارکہ نو اس روایت نو سن دیا جانا۔ اور مسلمانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بی بی اگر جے تو کمیں تے میں تیرے واسطے دعا کر دینا ہاں، لیکن ایک بات میری پلے بن لے، وَلَا إِن صَبَرْتِي وَلَا إِن صَبَرْتِي وَلَكِنْ جَنَّةٌ۔ فرمایا بی بی جے تو کمیں تے میں دعا کر دینا، لیکن ایک بات میری اے وے اگر اس پریشانی تے صبر کر لیں گی، اتنی دیر تو تینوں بیماریاں لگیاں تو صبر کر دیا رہی ہیں، اتنی دیر تو تینوں مرگی دے دورے پہ رہے نے تو صبر کر دیا رہی ہیں، اے بی بی اگر اس وقت تو صبر کر لیں گی، میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں جنت دی ضمانت دینا گا کہ صبر دے سلے دے اندر کل قیامت والے دن میں اللہ ذوالجلال دے کولوں تینوں جنت لے کے دے آگا۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ آؤ مسلمانوں پیار تے محبت دینا سنیا جے، میرے نبی دی ہر بات دی سچی ہے، آقا علیہ السلام دی ہر بات دی نرالی ہے، میرے پیغمبر دی مسلمانوں ہر اللہ اکبر بات دی عمل کرنے والا ہے۔ آقا علیہ السلام جو بول دیندے سن اوہی حق ہو جاندہ سی، پک ہو جاندہ سی۔ آؤ مسلمانوں پیار دینا سن دیا جانا، آخری دو باتاں تے میرا سلام ہے، ایک گھڑیاں باتاں پیغمبر دی شان دے اندر دو چار اشار سن دیا جانا کہ میرے پیغمبر نے جو بھی فرما دیتا ہے، آقا علیہ السلام نے جو بھی کہہ دیتا ہے اللہ ذوالجلال نے پورا کر دیتا ہے، کیونکہ میرے پیغمبر دا اٹھنا بھی آلہ، میرے نبی دا سونا بھی آلہ، میرے پیغمبر دا مسلمانوں رونا بھی آلہ، میرے پیغمبر دی فجر بھی آلہ، میرے نبی دی ظہر بھی آلہ، میرے پیغمبر دی مسلمانوں عصر مغرب عشاء تہجد اشراق بھی آلہ، اور مسلمانہ میرے پیغمبر دے صبر بھی آلہ، میرے پیغمبر دے عذر بھی آلہ۔ اللہ دی قسمیں میرے پیغمبر ادوں بولیا کر دے سن جدوں میرا سونا رب بلایا کردا سی، پھر میں محبت دے نال کہا کرنا، پیار دے نال کہا کرنا، کہو گے ایک دفعہ سبحان اللہ۔ نبی پاک کی شان سنو گے، شیخ صاحب کا خطاب انشاءاللہ شروع ہونے والا ہے، آئیے ذرا محبت دے نال بڑے سونے سونے جملے، بڑے پیارے جملے نبی پاک دی آداب دے اندر، میرے نبی دی شان دے اندر کی جملے نے کہ سونی سونی تیری ہر ادا سونے دوبارہ پھر کہہ دیو اور دوسرے ملے والے بھی کہہ دیو، سونی سونی تیری ہر ادا سونیا، سونی سونی تیری ہر ادا سونیا، فلک والے کا گھر مرحبا سونیا، سونی سونی تیری ہر ادا سونیا، سونی سونی تیری ہر ادا سونیا، عقلو شکلو سونا تے زبانوں سونا، عقلو شکلو سونا تے زبانوں سونا، میں تے آکھاں او سارے
جہانوں سونا بیت آقا او سارے جہانوں سونا اور جس دا بچپن سونا تے جوانی سونی اللہ سونا کہے والضحا سونیا سونی سونی تیری ہر ادا سونیا سونی سونی تیری ہر ادا سونیا جو تو کرداریوں سب کے قرآن وچ جو تو کرداریوں سب کے قرآن وچ سارا قرآن آیا تیری شان وچ سارا قرآن آیا تیری شان وچ اور نہ کوئی شک تے شبہ تیرے فرمان وچ کتنا پایا اچا او کتنا پایا اچا مرتبہ سونیا سونی سونی تیری ہر ادا سونیا سونی سونی تیری ہر ادا سونے آخری جملہ تے میرا سلام ہے دوروں چل کے جو تیرے قریب آ گئے دوروں چل کے جو تیرے قریب آ گئے بن گئے جنتی جو خوش نصیب آ گئے بن گئے جنتی جو خوش نصیب آ گئے اور جسم چلنی ہوئے جسم چلنی ہوئے چمڑیاں لت گئیاں من سزا والیاں من سزا والیاں بن خطا سونیا سونی سونی تیری ہر ادا سونیا سونی سونی تیری ہر ادا سونیا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین